میں نے یاد آیا جماعت دے نوجوان مبلغ مولانا قاری عبدالقدیر شہین رحمت اللہ علیہ جوانی دے اندر اللہ نو پیارے ہو گئے تے چھوٹیاں چھوٹیاں 3 بیٹیاں اج کسے بندے نے واٹس ایپ دے اندر ایک سٹیٹس لایا سی کہ اج بڑی بیٹی اپنی ماں نو پوچھ رہی سی اماں بابا نے کدوں آنا ہے اللہ اکبر اللہ کائنات دے لوگوں جڑے چلے جاندے نے وہ واپس نہیں آیا کر دے کول موجود نے تے قدر کر لو دعا کرو اللہ عبدالقدیر شہین رحمت اللہ انہاں دی قبر نو جنت دا باغ بنائے اللہ تعالیٰ انہاں دے بچیاں نو صبر جمیل عطا فرمائے لواحقین نو صبر جمیل عطا فرمائے باپ بہت بڑی نعمت ہے ماں باپ بہت بڑی نعمت نے اللہ فرماندے نے انہاں دوواں دونوں ایک دی خدمت دا موقع مل جائے یا دوواں دی خدمت دا موقع مل جائے مطلب زندگی دے اندر انہاں دوواں نو پا لو فرمایا فلا تقل لهما اف ولا تنهرهما فرمایا انہاں نو اف تک بھی کہنا اف تک بھی کہنا سب تو جڑا چھوٹا لفظ ہے نا کی ہے ہائے اللہ تعالیٰ نے کتنی بریک بینی نال ماں باپ دے معاملے اندر سمجھا دیتا ہے کہ ماں باپ نو اوف بھی کہنا اللہ اکبر اللہ تے وکیل صحابہ خطیب شیعہ حضرت قاری عبدالحفیظ فیصل آبادی رحمت اللہ علیہ ترجمہ کریا کر دے سن حضرت اسماعیل آئے نے تے کہندے نے اوے اے تے خوشبو میرے اوے ابے دی جاپ دی حضرت نو تانگ گیسی ملنے دی باپ دی گھر آم دے تے پوچھ دے کہندے ہستی کوئی آئی ہے ماپیاں دی خوشبو اللہ وکھری بڑھائیے پر آمدی اس نو جس دے دل دی صفائیے ماپیاں دی خوشبو اللہ وکھری بڑھائیے او چیتے آمدیاں جب وفاواں باپ دیاں نکلن اتھرو ویکھ کے راواں باپ دیاں چیتے آندیاں جد وفاواں باپ دیاں نکلن اتھرو ویکھ کے راواں باپ دیاں غصے وچ وی باپ محبتاں کردا اے تُپاں چھاواں سردیاں سب کچھ جردائے سنگنے رکھ دے وانگوں چھاواں باپ دیاں نکلن اتھرو ویکھ کے راواں باپ دیاں اور باپ کدی وی ہمت ٹوٹن دیندا نہیں باپ کدی وی ہمت ٹوٹن دیندا نہیں رہندا سر تے کدی وی ڈگن دیندا نہیں باپ کدی وی ہمت ٹوٹن دیندا نہیں رہندا سر تے کدی وی ڈگن دیندا نہیں کنڈ نہیں لگن دیندیاں باواں باپ دیاں کنڈ نہیں لگن دیندیاں باواں باپ دیاں نکلن اتھرو ویکھ کے راواں باپ دیاں اور باپ دے گندیاں گھر وچ برکت گندی ہے باپ دے گندیاں گھر وچ برکت گندی ہے رب دا کرم تے رب دی رحمتی گندی ہے کی یارو عظمت سناواں باپ دیاں
نکلن ابترو ویخ کے رواں باپ دیاں